آ گیا مہر مبین مکیاں رحمتاں دا ہو گیا خوشگانیاں پروسیا رحمتاں دا ہو گیا خوشگانیاں سونا کرو آ گیا سونا نبی جن کر نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم أنا مرة الرحمن قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم هم الجلساء لا يسقى جليسهم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا درود و سلام پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ اللہ تعالیٰ دی بہت حمد و ثنا، صفت و ثنا تعریف تو بعد لا تعداد و لا محدود درود نبی آخر و زمان سرور کون و مقام جان جانا نور مجسم علیہ السلام کی ذات دے بے حد درود و سلام تو بعد خالق کریم مالک کریم دی بلند بارگاہ دے اندر دعا و التجا ہے کہ اللہ کریم تواڈی میری اور سب دوستان دی حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ ماشاءاللہ ملک خضر صاحب نے ماشاءاللہ خوبصورت اس محفل دا انعقاد کیتے۔ اللہ کریم مصطفیٰ دے میلاد دے صدقے سب دوستان دی حاضری قبول فرما کے کل قیامت والدن نبی آقا عالم سید عالم علیہ السلام دی شفاعت کو بہرہ مند فرمائے۔ یہ توسن ذرا تھوڑے تھوڑے سست بیٹھے ہوئے پریشان میں لگتے ہوئے پریشان ہی گل ہوئے بھئی ہر جمعہ دا ہی مولوی کو سننے ہیں دیوال ہی کو کھڑا کر دیتے ہیں تے ساریاں کو ہاتھ بات کے سارے دا ٹائم اج میں آپ گرنے یا سبحان اللہ اچھی آپ سے دا کہیں کو ٹائم مل پوسی جاتا بڑی مشکل ہے ٹائم ملا۔ اسا مولوی پیراں ہیں تے کہ مولوی پہلے شہید تھے آج سادی شہادت ہی سٹے دے تھے کہ دوا سبحان اللہ محبت نال فرماؤ سبحان اللہ پریشان نہ تھی۔ میلاد شریف دی سونی محفل پاک کے
تے اللہ تعالیٰ دو چیزاں کسے بندے دی رد نہیں کرتا. میلاد شریف بھی کسے دا اللہ تعالیٰ رد نہیں کرتا تے درود پاک پڑھیا بھی میرا مالک رد نہیں کرتا. وجہ کی یہ مالک یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، کل کائنات کا ذرہ ذرہ تیری تسبیح و تحلیل بیان پیا کریں دے. سجدے پہ کرنے لکھا کروڑا لوگ سجدے کرتے پہ، لکھا کروڑا لوگ کعبے دا طواف پہ کریں دے. مالک آ وجہ کی یہ مرتو اے میلاد بھی رد نہیں کرتا دے درود بھی رد نہیں کرتا. اللہ فرمائے دے بے سونے دا میلاد بھی میں خود منائے دے درود بھی سونے دی ذات دے میں خود بھیجنا فرمایا. اے وجہ کر کے فرمایا نہ میں سونے دا میلاد کسے دا رد کرنا دے نہ فرمایا کہ درود پڑھے ہویا کسے دا رد کرنا فرمایا. ایک کتاب علامہ عبدالرحمن ابن جوزی رحمت اللہ تعالیٰ رہنے ایک خوبصورت کتاب لکھی ہے دے او دے اندر ایک واقعہ انہاں نقل کیتا ہے. میں وہ واقعہ تو سنا کے دے انشاءاللہ تعالیٰ پاں دعائے خیر پڑھنے میلاد شریف دے حوالے دینا. وہ آدھے نے ملک کے عراق کے اندر بغداد دے اندر فرمایا مسلمانہ نے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا میلاد منایا فرمایا. گھر نو سجایا جی میں ماشاءاللہ ملک صاحبان اتھے لائٹر آئیں دے خوبصورت سجایا ہے پنڈال. وہ دن بھی انہوں نے خوبصورت پنڈال سجایا دے خوبصورت گھر سجایا. نال ہی عیسائی دا گھر غیر مسلم دا گھر آئی تے نمی نمی اسے دنی دلہن دی شادی ہو کے اس نال گھر وچ آئی. اس آکھیا بھی ساڈی تے شادی ہو کے آئیے تے نال والے گھر وچ بھی کوئی شادی ہے. اتنا جو لائٹنگ دا انتظام دے خوبصورت انتظام کیتا نے او دے گھر والے جواب دیتا. اس آکھیا شادی کوئی نہیں، انہاں دے پاک محمد دا پاک میلاد ہوندا پیے او دی خوشی دے اندر نہ لائٹنگ لگی ہے فرمایا. میرے احباب جدو یہ گل ہوئی ہے فرمایا کہ انہاں دے پاک محمد دا میلاد تاں کر کے فرمایا انہاں گھر نو سجایا ہے او دی وجہ دے نال فرمایا پاک نبی دی میلاد دی خوشی دے اندر اے وجہ کر کے فرمایا گھر نو سجایا ہے پاک نبی دا میلاد ہے تاں کر کے لائٹنگ لئیے. او آدھی ہے کہ انہاں سانو دعوت نہیں دیتی. او لوگوں گلاں کردیاں انہاں نو نندر آ گئی ہے. جدو نندر یہ فرمایا خواب دے اندر میرا مدینے والا آمنہ دلال تشریف لے آیا ہے. جدو خواب دے اندر تشریف لے آیا ہے گلاں کردیاں رات انہوں نے گزاری ہے. میرے پاک نبی کی فرمایا ہے فرمایا محمد دی تعریف تسی کیتی ہے، پاک محمد دی فرمایا گلاں تسی کرتے رہے ہو، پاک محمد دا ذکر خیر تسی کرتے رہے ہو. میں محمد فرمایا آگیا جے فرمایا اٹھ جاؤ میں محمد دا کلمہ پڑھ کے دین دے اندر شامل ہو جاؤ. او عیسائی عورت بھی اٹھ گئی ہے، او بندہ بھی اٹھ گئی ہے، جہاں کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، دین دے اندر شامل ہو گئے نے. جدو دین دے اندر شامل ہوئے نے اٹھ کے وضو کر دینے کپڑے پاؤں کے میلاد دی محفل دے اندر چلے گئے نے. بندے انہاں نو کی آنکھ دینے کہندے نے تسی غیر مسلم ہو، تسی کیویں میلاد دے اندر آئے ہو. او جواب کی دے دینے او فرما دینے او لوگو تانوں کسے نے کلمہ امام مسجد نے پڑھایا ہے، کسے نو کلمہ فرمایا، کسے دے مرشد نے پڑھایا ہے، کسے نو کلمہ فرمایا فقط عالم دے مفتی نے پڑھایا ہے. اسی او خوش نصیبہ سانو کلمہ آمنہ دے لال نے پڑھایا ہے. عارف کڑی فرما کے فرمایا سلطان العارفین سلطان بہو فرما کے کی فرما کے فرمایا کہ تن میرا او چشمہ ہوئے دے میں مرشد نرجا لکھ لکھ چشمہ وہ ایک کھولا
ایک کجا اتنا ڈٹھیا او مینوں صبر نہ آوے میں کسے ہور ول کیویں بھجاں مرشد دا دیدار ہے باہو جس بندے دا مرشد ہاتھ پر شیخ دفاع کے مرشد دا دیدار ہے باہو وسانو لکھ کروڑا حجاں میرے آباب کہندے نے تو انہوں کلمہ کسے پیر جالم نے پڑھایا ہے ویسیو خوش نصیب سانو کلمہ امنا دلال نے پڑھایا ہے فرمایا کلمہ پڑھایا ہے تے میلاد دی محفل دے اندر بھیجا ہے وہ کسے نو ستا فرمایا جو کدار دیندا ہے کسے نو محفل دا ستا فرمایا چکا چودری دیندا ہے کسے نو محفل دا ستا فرمایا امام مسجد دیندا ہے اسیو خوش نصیبہ فرمایا سانو مدینے دے مہینے اس محفل پاک دا صدا دیتا ہے فرمایا وہ ایسی خود نہیں ہے سانو مدینے دے مہینے بھیجیا ہے آمنہ دلال نے بھیجیا ہے فرمایا تُرہ یتیم محمد مصطفیٰ نے اس محفل دے اندر بھیجیا ہے کلمہ بھی پڑھایا ہے میلاد دی محفل دے اندر بھی سونے نبی نے بھیجیا ہے آ گیا مہر مبین مکیاں نے راتاں کالیاں آ گیا مہر مبین مکیاں پر وسیا رحمتاں دا ہو گیا خوشگانیاں پر وسیا رحمتاں دا ہو گیا خوشگانیاں کسو نہ کرو آ گیا سونا نبی جن کرنیا نے لج پا اللہ محبت نال فرماؤ سبحان اللہ پاک نبی جس محفل پاک کے جان والے ہو سونے نبی دا ذکر خیر سن کے دے اپنے ایمان نو جلاد تازگی بخشن والے ہو محمد رسول اللہ باب تفعیل اسم مفعول دا صیغہ ہے لفظ محمد وہ ہے کہ الذی یحمد مرۃ بعد مرہ جیدی تعریف دا سلسلہ کدے بند نہ ہوئے فرمایا کہ انہوں محمد کہنے نے فرمایا جیدی تعریف اپنے کرن انہوں محمد آدھیں جیدی تعریف بگانے کرن انہوں محمد آدھیں میں بندیاں دا چہرے کھڑا ویکھداں کہ بندیاں دے سیر دوتو تقریر پہ جان دیئے جو سونے محمد عشق بندے گھوم بیٹھے نے جیدی تعریف نمازی کرن انہوں محمد آدھیں جیدی تعریف غیر نمازی کرن اوکو محمد آدھیں جیدی تعریف حاجی کرن اوکو محمد آدھیں جیدی تعریف غوث شیخ عبدالقادر جیلانی کرے اوکو محمد آدھیں جیدی تعریف بابا فرید کرے اوکو محمد آدھیں جیدی تعریف 90 لاکھ دا پیر معین الدین چشتی اجمیری کرے اوکو محمد آدھیں جیدی تعریف داتا علی حجویری کرے اوکو محمد آدھیں جیدی تعریف شاہ سلیمان کوشمی کرے
کرے اوکو محمد آدھن جیدی تعریف قبلہ عالم خواجہ نور محمد بہاروی کرے اوکو محمد آدھن تو آگی سمجھے تقریر نہیں پہ دی گا مکہ چلی گئی ہے فرمایا جیدی تعریف کل فنی کریں اوکو محمد آدھن جیدی تعریف تمام فرشتے کریں اوکو محمد آدھن جیدی تعریف تمام انبیاء کریں اوکو محمد آدھن جیدی تعریف چوما چاہتے خیور سنی اشاقان مصطفیٰ کریں اوکو محمد آدھن اوے جیدی تعریف خود خدا کرے اوکو یعنی بندہ دے ہاتھ کر لیں اندر مجھے اوے پچھلے بندے تالا ماری بیٹھے ہو خدا دا نام ہے ہر جاگے چپ رہے کرو نبی دے نام دے جڑا چپ رہے سمجھ رہے مدینے والے دی لوہر نہیں لگی تو رات تے 2 بجے اٹھے کہ نفل تو بندے پر اچھی آنکھ نعرہ تکبیر یہ ہاتھ نہیں ٹوٹے ہو بندہ ہاتھ چکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یہ تعریف 14 چک دے غیور سنی کرے نو کیا دیں وہ جیدی زبان نہیں پکی وہ بندہ بولے وہ جیدو تے مدینی والا راضی ہے وہ بولے کسی شہر نے قلم چکی دے کی فرمایا فرمایا کہ سچا عشق نصیب عاشقاں دا عشق سرور نل سجدہ رات سجدیے نل تاریاں دے دن سورج دے نور نل سجدہ سونی چڑھ جانا دے منہ کچھ نہ کہنا اے تختہ دار منصور نل سجدہ فرمایا اللہ والیاں نے مقدی گل مکا چھٹی اے سارا جگ حضور نل سجدہ مصطفیٰ کریم دے غلام میرے کریم آقا دی وہ تعریف ہے جس کی تعریف تمام ملائکہ کرتے پہنے جس پاک پیغمبر دی تعریف خود خدا کر رہے ہیں ان اقات بزم معیشت اتنا سبب ہے کہ قیامت کے دن شان محبوبی دکھلائی جانے والی ہے دنیا میں میلاد ہو رہے ہیں اوہ میلاد والے نبی دا معیشت جن بھی سونے محمد دا میلاد ہونا ہے کہ پاک محمد کی او وفا ہے پاک محمد کی او وفا ہے خدا کی قسم ہے جس نے بھی پاک محمد نہ لج پالی کیتی ہے نا ایک کملی والا او غریب نواز دے لج پال فرمایا جدو قبر سارے دفنا کے چلے گئے نے تے مدینے دا مہیا دے جدو سارے چھوڑ گئے نے ہن پھر میں محمد تیری شفاعت واسطے آ گیا میلاد منانا نہ سنیو آقا دا میلاد مناون والے بھی قریب مصطفیٰ دا جھنڈا چاون والے بھی قریب مصطفیٰ دا عشق کرن والے بھی قریب میرے مصطفیٰ نے فرمایا قیامت والے دن میں محمد قریبہ کی شفاعت کروں گا اوے مبارک ہوئے سنیو سانو جس نے مصطفیٰ دا میلاد منایا ہے کہ میلاد میں آیا ہے
مگر اتنی گل ضرور کرا میلاد والے نبی آکھے الصلاۃ مراج المومنین قرۃ عینی فی الصلاۃ الصلاۃ نور الایمان فرمایا نماز میں محمد کی اکھاں دی ٹھنڈک ہے مصطفیٰ نے فرمایا نماز مومن کے ایمان کا نور ہے قیامت والے دن سب سے پہلے فرمایا پہلا سوال نماز کا ہوئے گا اوے امتی دی نماز پڑھی ہوئی کملی والے دی اکھاں دی ٹھنڈک بن جائے باقی امتی تقریر مکندہ پیا میں کو ڈاڈے اشارے تھیندے پندے میں ان آخری جملہ آپ کے پیچھا پیا میں سویرے اگر رب توفیق دے وے تے نماز میری پیچھے پڑھائے تے میں کو مل کے آوے جڑا مل کے آسی انشاءاللہ قیامت تک محمد کو انشاءاللہ حوض کوثر دا پیالہ میں لے کے دے ماشاءاللہ مبارک اللہ علامہ صاحب بڑا سونا خطاب فرمائندے پیان